جنت میں لے کے جائے گی الفت بولو بولو سارے حسین کی جنت میں لے کے جائے گی الفت حسین کی تخت یزید خاک میں مل کر فنا ہوا اور یزید مردہ بولو یزید سارے کہو یزید تے حسین زندہ باد حسین زندہ ہے یزید دا نام لین والے مٹ گئے حسین دے نام لیوا آج بھی زندہ ہے تخت یزید خاک میں مل کر بنا ہوا ہے آج بھی دلوں پہ حکومت حسین کی آج بھی دلوں پہ حکومت حسین کی کنبہ لٹایا جان بھی اپنی نثار کی مشہور گئے جہان میں شجاعت حسین کی مشہور گئے جہان میں شجاعت حسین کی ماں فاطمہ تو والدے ماجد کے مرتضیٰ بولو سبحان اللہ ماں فاطمہ تو والدے ماجد کے مرتضیٰ نانا نبی خوب ہے قسمت حسین کی نانا نبی ہے خوب ہے قسمت حسین کی مولا علی کے لال کا میں اتنا غلام ہوں مولا علی کے لال کا میں اتنا غلام ہوں نسبت رگے الہی سلامت حسین کی نسبت رگے الہی سلامت حسین کی نسبت رگے الہی سلامت حسین کی عطار کی یہ آرزو پوری ہو یا خدا عطار کی یہ آرزو پوری ہو یا خدا ان کو دکھا دے خواب میں صورت حسین کی ان کو دکھا دے خواب میں صورت حسین کی شب کو دکھا دے خواب میں صورت حسین کی رب کائنات کی عمد و سلام تاجدار انبیاء احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا ہدیہ پیش کرت تو پاک اللہ دی بارگاہ چ دعائے رب کائنات حق بیانی دی توفیق عطا فرمائے
میں اگے بھی تو انہوں گزارش کیتی ہے کہ تھوڑا تھوڑا اگر تسی قریب آ جاؤ گے تے پچھوں عاشقان مصطفیٰ آ رہے ہیں وہ تو آٹے مونڈیاں نو ٹاپ کے گردنا پھلان کے تے اگے نہیں ہو لگے پیچھے جگہ موجود رہے گی آگے پیچھے بیٹھ جان کے کوشش کرو تھوڑا جا نیڑے آبان دی کوشش کرو ہاں میں کیڑا منہ چو اگ پیا کٹنا تھوڑا نیڑے آؤ شاباش ادھر بھی تھوڑا یار اجرے پیچھے بیٹھے ہو نیڑے آؤ اللہ تو انہوں مدینے لے جائے تھوڑا قریب آ جاؤ رب کائنات کی بارگاہ دے اندر دعائے اللہ تعالیٰ اس عظیم و شان محفل پاک نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے میری تواڈی حاضری اللہ تعالیٰ اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے آل نبی اولاد علی پیر سید شمیم رضا شاہ صاحب زید شرفہو محفل پاک دی صدارت فرما رہے نے اور سٹیج تے رونق پذیر نے اللہ تعالیٰ قبلہ شاہ جی نو کامیابیاں عطا فرمائے عمر خضری عطا فرمائے اور جتنے بھی علماء کرام حفاظ کرام میرے تو قبل علامہ غلام شبیر صاحب نے بڑی سونی تلاوت کیتی ہے اور حاضری پیش کیتی ہے قاری فیاض صاحب بھی جلوہ فرمان ہے حضرت علامہ مولانا معظم ہارون صاحب آپ بھی تشریف پورے قافلے دے نال آئے نے اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے جناب ذکاء اللہ رضوی صاحب آپ بھی تشریف فرمانے میں کس کے عاشق دا نام لواں سب عاشق مدینے دے اللہ تعالیٰ سب نو برکتاں عطا فرمائے عاشقو اے محبت دی محفل ہے عشق دی محفل ہے اور آل نبی دی عظمت اور شان نو بیان کرن دی محفل ہے میں جڑی آیت پاک تواڈے سامنے پیش کیتی ہے اللہ تعالیٰ نے اے دے اندر میرے تے تواڈے آقا احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر فرمایا صرف سونے دا ذکر نہیں بلکہ اے دے اندر مولا علی دا بھی ذکر ہے ڈٹ کے بولو سبحان اللہ اے دے وچ مولا علی دا بھی ذکر ہے پھیرے دے وچ حضرت سیدہ النساء بولو کنہ دا ذکر ہے ڈٹ کے بولو پتہ لگے سنن آئے کنہ دا ذکر ہے یزید نو سیدنا یزید کہہ رہے ہیں گالا سمجھ کے چلیے میں شان اہل بیت ذکر کرنی ہے حضور دے غلامو عیسائی نجران دے رہن والے مدینے پاک آئے اونا میرے تے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم نال بحث کرنی شروع کر دیتی تے کہنے لگے ساڈا موقف ہے کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے بولو سارے اللہ دے بیٹے اے دسو رب دا بیٹا کوئی ہے سارے بولو ہے رب نو بیٹیاں دی لوڑ رب نو بیٹیاں دی لوڑ رب نو تیاں دی لوڑ
اللہ دے بندے نے اللہ نے انہاں نو ایک مقام اور شان کیتی ہے وہ اللہ دے بیٹے عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے اجرے چوپو بول دے نے تو انو شاکے عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے اللہ دے محتاج اللہ کسے دا محتاج ہے اللہ کسے دا محتاج ہے نہیں نبی پاک نے دلائل دیتے قرآن پڑھ پڑھ کے دسیا اپنے فرمان پڑھ پڑھ کے دسے لیکن انہوں نے کوئی گال سمجھنا آوے تے آکھن اسی نہیں من دے تے جس لئے بندہ نہ قرآن مننے تے نا نبی پاک دا فرمان مننے تے پھر میدان لانا پہ جاندہ ہے جکر رب تعالیٰ نے پھر فرمایا سونیا انہاں نو فرما دیو جے نہ تسی قرآن من دیو نہ میرا فرمان من دیو پھر انج کرو میدان میں جا جاؤ نہ تو ابناءنا و ابناءکم و نساءنا و نساءکم و انفسنا و انفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ الکاذبین وہ انج کرو میدان میں جا جاؤ اسی بھی آپ آ جانے ہیں تسی بھی آپ آ جاؤ تسی بھی اپنی عورتہ لے آؤ اسی بھی اپنی عورتہ مبالغہ کر لینے ہیں جھوٹے دے اللہ دی لعنت ہو گئی جھوٹے دے اللہ دی او بولو جھوٹے دے اللہ دی جینا جھوٹ نہیں بولتا بولے جھوٹے دے اللہ دی لعنت ہے نبی پاک نے فرمایا کیا تو انہوں قبول ہے مبالغہ کر لینے مبالغہ کہنے ہیں ہاتھ چک دینا تے دعا کرنی یا اللہ اگر اسی سچے ہیں نا انہاں نو تباہ کر دے تے جدی دعا تے اگلا بندہ تباہ ہو جائے وہ دعا کرن والا کامیاب ہے وہ حق تے وے جڑا تباہ ہو جائے وہ باطل ہے حضور فرمایا آج میدان اندر انہاں کیا جانو منظور ہے لو بھائی وہ بھی اپنی عورتاں لے آئے آپے بھی آگئے پتر بھی لے آئے مجمع کٹھا کر لیا سائیاں نے توجہ ہے جے کوئی نہ جدو باری آئی نا میرے تے تو آڑے آقا دی سونے دی باری آئی سونی جی بولو سبحان اللہ نہیں نہیں اے سونی نہیں ذرا باز سارے کٹو کے تے پتہ لگے گا وہ واقعی سونی جی سبحان اللہ تعالیٰ کہیے ڈٹ کے بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے قبلہ شاہ جنہوں میں عرض کرانگا آمین فرمان گے جلدی قبول ہو جائے گی یا اللہ جرا اچھا بولے نا ایسے سال خانے کعبے دی زیادت عطا ہو گئے یا اللہ جرا اور ٹیل لائے مدینے میں ٹر جائے جڑا پھر بولے مکہ مدینے دی زیارت کرے جڑا ہاتھ چک کے بولے راتی سو میں آقا دی زیارت ہو جائے سبحان اللہ ٹل لاتے گھڑی امام الانبیاء جگلہ مجلے واری میں جندے تیرے نبی دی آئی کملی والے دیواری آئی ودوحا دے چرے والے دیواری آئی پروردگار عالم نے فرمایا کملی والے اعلان کر دے ہو ندعو ابناءنا و ابناءکم و نساءنا و نساءکم و انفسنا و انفسکم کملی والے انہوں اعلان کر دے ہو اسیاں پا جانے تسی بھی آپ آ جاؤ اسی بھی اپنی عورتہ لے آنے نبی دیواری
نقطے رہنے والے دور نزدیک سون والے سنی مسلمانوں بڑی توجہ کرنا میرے تیرے نبی نے فرمایا میں دعا کراں تو آمین کہنا ہے امام دادی سے آجے جدو دعا کرن والا نبیاں دا سردار ہے آمین کہن والے جنت دے سردار وہ دعا کیویں رد ہو سکدی ہے دعا کیویں رد ہو سکدی ہے امام الانبیاء دے غلام پنج تن ٹری جا رہے ہیں پنج تن ٹری جا رہے ہیں پنج تن ٹری جا رہے ہیں جنوں پنج تن نال پیار نہیں جنوں پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں جنوں پنج تن نال پیار سارے بولو جنوں پنج تن نال پیار نہیں او دے کلمے دا او پاویں ایڈی داڑھی رکھی ہوے جنوں پنج تن نال پیار نہیں پاویں مچھے تے میرا پیا پائے جنوں پنج تن نال پیار نہیں پاویں منبر تے بیٹھ کے تقریراں کرے جنوں پنج تن نال پیار او جڑا یزید نو رضی اللہ تعالی عنہ پیا تے جنوں پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں فل نمازاں پڑھ پاویں لکھ نفل نمازاں مکھے کسائی جا لکھ نفل نمازاں پڑھ پاویں لکھ لمے سجدے کر پاویں جے تو آلے نبی دا دشمن جے تو آلے نبی دا دشمن تیرا بیڑا ہونا پار نہیں پنج تن ٹری جا رہے پنج تن ٹری جا رہے امام الانبیاء دے غلام توجہ کرنا پنج تن ٹری جا رہے جس لے میدان مبالا آیا جس لے او میدان آیا جتھے عیسائی انتظار کر دے رہے انہاں وچوں وڈیرا بندہ کھڑا ہو گیا تے کھڑا ہو کے اپنے عیسائیاں نو کہن لگا انہاں نال مبالا نہ کریا جے انہاں نال مبالا نہ کریا جے اس باقی عیسائی کہن لگے تینوں کی بن گیا ہے او کہن لگا میری اکھاں پیاں ویکھ رہیاں نے انہاں پنج تن اُتے نور پیا وسدا ہے پنج تن اُتے نور پیا وسدا ہے انہاں تے رحمتاں نازل ہو رہیاں نے انہاں تے برکتاں نازل ہو رہیاں نے اگر اس نبی نے دعا کردی رہی اگوں انہاں نے آمین کہہ چڑی تہاڈا بیڑا غرق ہو جانا ہے نبی کریم دے غلام عیسائی نس گئے انہاں میرے نبی نال نہ کیتا کیونکہ انہاں نوں پتہ لگ گیا سی نبی شان والا ہے علی شان والا ہے زہرا شان والیاں نے حسن شان والا ہے حسین شان والا بے دم یہی تو پانچ گئے مقصود کائنات بے دم یہی تو پانچ گئے مقصود ایک میرا نبی ایک مولا علی ایک سیدہ پاک ایک امام حسن سے گزرے بے دم یہی تو پانچ گئے جنہوں رب نے سجدہ بازو دیتا ہے انج چک بولے گا بے دم یہی تو اللہ گئے سجدہ بازو اٹھ
بولو سبحان اللہ۔ عاشقو اللہ تعالیٰ نے اہل بیت طہار نو عظمت عطا فرمائیاں، رفتاں تے شاناں تے بلندیاں اللہ تعالیٰ نے عطا فرمائیاں۔ اللہ فرماتا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سونیا رب نے ارادہ فرما لیا کہ تہاڈی اہل بیت تو پلیتی نو دور کر کے انہاں نو خوب ستھرا کر دے۔ یہ جڑا یطہرکم تطہیرا ہے نا، ایک تطہیرا مفعول مطلق ہے۔ جڑے علماء نے انہوں نے پتہ ہے اس گل دا کہ گرامر دی روح نال، عربی گرامر دی روح نال اے مفعول مطلق ہے۔ یطہرکم تطہیرا، اور مفعول مطلق دیاں اگے 3 قسماں نے، مفعول مطلق نوعی، مفعول مطلق عددی، مفعول مطلق تاکیدی۔ اتھے رب نے تاکید لائی ہے۔ مفعول مطلق تاکیدی انہوں آندے نے جڑا ما قبل فعل دا مصدر ہوئے، ما قبل فعل دا مصدر ہوئے او دے چ تاکید پیدا کردا ہے۔ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ فرماندا سونیا اساں تہاڈی اہل بیت تو پلیتی نو دور کر دیتا ہے اور انہاں نو خوب ستھرا کر دیتا ہے، خوب ستھرا کر دیتا ہے۔ انج دا پاک کیتا، انج دا پاک کیتا، انج دا پاک کیتا، جنہاں لوگاں نے انہاں دا دامن پھڑ لیا اللہ نے انہاں تے بھی کرم فرما چھڑے، انہاں تے بھی کرم ہو گیا۔ رب کائنات نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پروردگار عالم ارشاد فرمایا کملی والیا، والضحیٰ دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، علم اسرا دے سینے والیا، اسا تہاڈی اہل بیت پلیتی نو دور کر دیتا ہے، انہاں نو بڑا ستھرا کر دیتا ہے۔ اہل بیت کون ہے؟ ایک قول ہے اہل بیت طہار تو مراد ازواج مطہرات نے، نبی پاک دی بیویاں نے، مومنہ دیاں ماما مراد نے۔ اگر شیعہ کو سباق ویکھیے ایت تو مراد ازواج مطہرات نے، لیکن میرے آقا دا دل مبارک کیتا علی بھی شامل ہو جان، فاطمہ زہرا بھی شامل ہو جان، حسن حسین بھی علی اندر شامل ہو جان۔ میرے نبی نے انہاں نو بلایا، اپنی چادر مبارک انہاں تے اڑا کے فرمایا یا اللہ اے میری اہل بیت انہاں نو بھی تطہیر والی آیت وچ شامل کر لے، انہاں نو بھی قبول فرما لے۔ رب تعالیٰ نے انہاں نو بھی قبول فرمایا۔ ایک قول ہے صرف ازواج مطہرات مراد نے، دوجا قول ہے عدت مراد مولا علی نے، عدت مراد سیدہ فاطمہ زہرا نے، عدت مراد حضرت امام
حسن نے ادت مراد حضرت امام حسین نے تیجا قولے ہوئے ادت مراد زواج متحرات بھی نے ادت مراد مولا علی بھی نے ادت مراد سیدہ پاک بھی نے ادت مراد امام حسن بھی نے ادت مراد امام حسین بھی نے بڑی توجہ کرنا بڑی توجہ کرنا اللہ تعالیٰ نے ارادہ فرما لیا جدو رب ارادہ کرے رب کہنا میں کن کہنا چیز ہو جاتی ہے جس میں رب نے ارادہ کر لیا گویا رب تعالیٰ نے اہل بیت نو پنڈیتی تو دور کر دیتا پنڈیتی دی ضرورت ہی نہیں انہاں دے قریب آوے انہاں نو پاک کر دیتا بڑا نقطہ پیش کر لگا بڑی توجہ کرنا اللہ تعالیٰ نے جدو ارادہ کر لیا اللہ تعالیٰ نے اہل بیت نو پاک کر چھڑے آئے پتہ لگیا نبی دیاں ساریاں بیویاں پاک نے نبی دیاں ساریاں بیویاں پاک نے مولا علی پاک نے حضرت سیدہ پاک نے جناب حسن پاک نے امام حسین پاک نے پتہ لگیا نبی دیاں بیویاں میں پاک نے نبی دیاں بیویاں دے اندر اما عائشہ صدیقہ دا بھی آئے میرے نبی نو ساریاں بیویاں دے اندر دو بیویاں نال بڑا پیار ہے ایک اما خدیجہ کبریٰ ایک ابو بکر صدیق کی پیاری بیٹی حضرت سیدہ عائشہ صدیقہ ہے میرے نبی نو سب بیویاں دے وچوں انہاں نال زیادہ پیار ہے میرے نبی دعا کرنے یا اللہ مینوں معاف کری مینوں انہاں دوواں نال زیادہ پیار ہے اے میرے دل دا معاملہ ہے پتہ لگیا اما عائشہ صدیقہ بھی پاک ہے بولو بولو اما جی بھی پاک نے اما عائشہ صدیقہ پاک نے اما عائشہ صدیقہ پاک نے مولا علی بولو بولو یار مولا علی ہاتھ چک بولو بولو پاک نے مولا علی پاک نے اما عائشہ صدیقہ پاک نے اتھے بار بار پہ پڑھنا نقطہ سمجھانا چاہنا ہے اما عائشہ صدیقہ پاک نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اما عائشہ صدیقہ پاک نے اما عائشہ صدیقہ پاک نے نبی دیاں ساریاں بیویاں پاک نے مولا علی پاک نے جس لئے جنگ جمل ہوئی بڑی توجہ کرنا ایک پاسے اما جی دا لشکر ایک پاسے مولا علی دا لشکر ایک پاسے مولا علی دا لشکر ایک پاسے اما عائشہ صدیقہ دا لشکر آج زازر کھلو کے کہتا ہے اما عائشہ صدیقہ نو اہل بیت نال پیار نہیں انہاں نو مولا علی نال پیار نہیں بغض اہل بیت دا نا اما عائشہ صدیقہ نو مارن والے او تو قرآن پڑھیا نہیں رب فرما رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت رب کائنات نے فرمایا کمڑی والیاں تیریاں ساریاں بیویاں پاک نے انہاں وچ اما عائشہ دا نام ہے گویا اما عائشہ صدیقہ بھی پاک نے جنہاں نو رب پاک کرے انہاں دے دل بھی پاک ہو جاندے نے جنہاں دے دل پاک ہو جاون انہاں دی نیت بھی پاک ہو جاندی ہے پتہ لگیا ایک پاسے اما جی میں ایک پاسے مولا علی نے مولا علی دی نیت بھی پاک ہے اما جی دی نیت بھی پاک ہے اگر پھر بھی اما عائشہ صدیقہ نو تبرے کرے گا اگر اما عائشہ صدیقہ دے خلاف زبان درازی کرے گا رب کعبہ دی قسم ہے جملہ سن کے سبحان اللہ کہنا اوے زرا کھلو کے کہنے والے اما عائشہ صدیقہ دی توہین کرنے والے اگر قرآن اس طرح سمجھنا آیا پھر بھی اما جی دے بارے بکواس کرے گا اما عائشہ دا جانا ککھ نہیں تیرا رہنا ککھ نہیں اما عائشہ دا جانا ککھ نہیں تیرا رہنا کیوں وہ مومنہ دی ماں نے اما عائشہ صدیقہ ساڑی بولو بولو ساڑی ماں نے
کڈا پیڑا وہ بندہ ہوندا جڑا ماں نو بکواس کرے وجہ ہے جے کوئی نہ او بندہ لالدا ہوندا جڑا ماں نو بکواس کرے بولو تے صحیح حیران پریشان بیٹھے ہو وہ بندہ حلالدا ہوندا چٹیاں داڑیاں والے باشعور لوگ بیٹھے ہو دسو وہ بندہ بندے دا پتر ہوندا ہے کہ جڑا ماں نو بکواس کرے تے ماں دے خلاف گل کرے او لالی ہے بولو تے صحیح یار او لالی ہے او لالی نہیں ہو سکدا پرلے درجے دا حرامی ہو سکدا ہے جڑا اپنی ماں نو بکواس کرے او تیری ماں دی نشان ہے تے جڑی مومنہ دی ماں ہے او اما عائشہ دی کی شان ہوئے گی توجہ اللہ تعالیٰ نے کیسی شان عطا فرمائی ہیں قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى مہاجر اور انصار صحابہ کٹھے ہو گئے انہوں نے سوچیا علامہ مفتی سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ شان نزول بیان فرما رہے مہاجر اور انصار صحابہ کٹھے ہوئے انہوں نے سوچیا کہ نبی پاک دے صدقے سانو کلمہ لبے اے حضور دے صدقے لبے نا کئی بڑے رانوں کو بیٹھے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صدقے کلمہ نصیب ہویا مہاجرین انصار بولے کیا لگے یار جے کلمہ ملیا تے سونے دا صدقہ ایمان ملیا تے سونے دا صدقہ ہدایت نصیب ہوئی تے سونے دا صدقہ نبی پاک دے اخراجات زیادہ نے تے آمدن گھاٹے تے کیوں نہ مال کٹھا کریے تے سونے دے قدمہ حاضر ہو جائیے تے آکھیے سونیا مال لے کے حاضر ہوئے ہیں اس واسطے جے تسی نہ ہوندے تے سانو رب دا پتہ کنے دسنا سی کلمہ ملیا تے تواڈے صدقے جانو مال ملے نے تواڈے صدقے سونیا اے مال لے کے آئے ہیں تواڈے اخراجات زیادہ نے تے آمدن گھاٹے تے سونیا اے قبول کر لو جس لے لے کے آئے آقا علیہ السلام نے عرض کیتی اسی ویلے جبریل آ گئے اسے ویلے جبریل آ گئے جناب جبریل امین عرض کیتی ہے کملی والے بددعا دے مکڑے والے رب کائنات فرما رہا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى کملی والے بددعا دے مکڑے والے اے جڑے تواڈے غلام مال لے کے آئے نے انہاں نوں کہہ دیو جان ملی ہے میرا صدقہ ملی ہے جے اولادہ ملیاں نے میرا صدقہ جے جناب والا کائنات دیاں نعمتاں ملیاں نے میرا صدقہ میں تنو دین دی تبلیغ کردا رہیا واں رب تعالی دے پیغام پہنچاتا رہیا واں میں تنو کلمے دی دولت نصیب کیتی ہے تے رب نے میرے صدقے نال میں تنو کلمہ نصیب کیتا ہے اللہ تعالی دی عطا دے نال ہدایت نصیب ہوئی ہے تے میرے صدقے نصیب ہوئی ہے لیکن میں دنیا دا مال نہیں منگدا قیامت تڑی آن والے غلامہ میں چلان فرمایا اے میرے غلاموں تے قیامت تڑی آن والے ہو قل لا اسألکم علیہ اجرا میں اس کلمے تے اجر نہیں منگدا میں سے ہدایت تے اجر نہیں منگدا میں تبلیغ تے اجر نہیں منگدا صحابہ عرض کیتی کملی والے پھر کی منگدے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا رب فرما رہا ہے انہاں غلاماں نوں دس دیو الا المودۃ فی القربى صرف اینا کرنا جڑے میرے قریبی نے انہاں نال مودت کرنا جان جاندیاں تے جائے تواڈے دل وچوں نبی دی اہل بیت دا پیار نہ جائے جان جاندی تے جائے پر تواڈے دل وچوں آل نبی دا پیار ہے آل نبی دا پیار بعض مفسرین فرماتے نے امہات المومنین بھی شامل ہیں ازواج رسول بھی شامل ہیں نبی پاک دا خاندان بھی شامل ہے الا المودۃ فی القربى عاشقو ایسے گلے جدو صحابہ کرام نالوں زیادہ عمل کنے کرنا سی اج تو بڑا سیانا ہے تے کہنا صحابہ دے بارے کہنا کہ صحابہ نو نبی پاک نال پیار نہیں سی تے نبی دی آل نال پیار نہیں سی میں کیا صحابہ جدو قرآن سن دے سن تے قرآن تے عمل کر دے سن
بولو کردے سن کے نہیں کردے سن نا صحابہ نالوں ود کے عمل کرنا کنے تے نبی پاک نال پیار کرنا کنے تے حضور دی آل دا ادب اگر سکھایا تے صحابہ کرام نے اگر سکھایا تے صحابہ کرام نے تے سانو درس دتا ہے ایک کیتا ہے جدت دی غلامی نے اگلا شیر آ گیا ان پتہ لگے گا علی دا ملنگ کیڑا ہے سچا ملنگ کیڑا ہے ایک اصلی ملنگ ایک فصلی ملنگ بڑی توجہ کرو پتہ لگے گا میں کہنا ہے اچھی شان تسا کہنا ہے علی دیئے تسا کی کہنا ہے علی دیئے کیمرہ مینو انج کر کے کیمرہ گھمانا ہے جس لئے کہنا ہے
علی دیے اج بازو چک کے کہنا کیونکہ علی شیر خدا ہے بولو بولو علی شیر خدا ہے ایک باری ہاتھ چک کے بولو علی شیر خدا نعرہ حیدری علی شیر خدا ہے ہاتھ چک کے کہنا ہے اچھی جان علی دی شاباش اچھی شان علی دی یہ حق سجد ولی دیئے لجبال نبی جسنا بیستر تے لٹایا اے لجبال نبی جسنا بیستر تے لٹایا صحابہ کرام نے جس لئے قرآن کپڑی والے دی زبانی سنیا اہل بیت دی شانہ دی عظمتہ سنیا انجدہ نبی دی آلہ پیار فرمایا انجدہ نبی دی آلہ پیار فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نسبت ادب کیتا آؤ میں چند جھلکیاں توڑے سامنے پیش کرا ایک محفل لگی ہوئی ہے سجے پاسے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ بیٹھے ہوئے ہیں نبی پاک دے غلام بیٹھے ہوئے ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اچانک اٹھ کے کھڑے ہو گئے پیچھے ہٹ کے کھڑے ہو گئے میرے نبی نے اج کر کے کہا ابو بکر کی گل ہے کیوں اٹھ کے کھڑے ہو گئے ہو عرض کیتی کملی والے ہاذا امو کا یا رسول اللہ تواڈے چچا جان آ رہے نے سونیا انہاں وتے کھڑا ہو گیا انہاں وتے میں جگہ چھوڑ دیتی ہے آکے تواڈے نال بیٹھ جان میرے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے مبارک دے خوشی پھیل گئی میرے آقا نے فرمایا اے جملہ سن کے جا چپ رہا انہیں جا کے قبرستانی بولنا ہے اس جملے تجرا نام بولیا میرے نبی فرمایا ابو بکر صدیق فضیلت والے دی فضیلت نو ایک فضیلت والا ہی جان دائے فضیلت والے دی فضیلت نو ایک فضیلت والا ہی جان دے پتہ لگیا نبی پاک نے ابو بکر صدیق نو فضیلت والا فرمایا ہے ابو بکر صدیق فضیلت والے عظمت والے نبی پاک دے چاچا جان بھی فضیلت والے نے تے ابو بکر صدیق بھی فضیلت والے نے وہ ایک کھلو کے کہنے والے کہ میں ابو بکر نو مندہ نہیں میں کیا تیری منیے کہ سونے دی منیے وہ تیری منن دی شانو لوڑ نہیں اساں تے سونے دے آنکھیں لگنے کیونکہ نبی پاک فرمایا ابو بکر فضیلت والا ہے ابو بکر بولو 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 ابو بکر بولو ابو بکر فضیلت والے نے توجہ آقا علیہ السلام کے غلاموں کیسا پیار ہے نبی پاک دی نسبت کیسا ادب ہے جناب فاروق اعظم جناب عمر او ہستی نے کہ حضور نے فرمایا جتھوں میرا عمر لنگ جائے نا شیطان دی دوڑ لگ جاندی او بولو تو صحیح او جتھوں میرا عمر لنگ جائے آج بھی جو تسی چاہتے ہو شیطان ناس جائے جیسے گلی میں شیطان نہ آوے اوتھے حضرت عمر دا نام لکھ دینا اللہ دے فضل نال شیطان اس گلی جاندا ہی نہیں جتھے حضرت عمر دا نام لکھ شیطان اس گلی وچ نہیں جاندا شیطان او میں مومن دی گل نہیں پیا کرتا شیطان دی گل پیا کرنا جنوں ڈر ہوے ایتھوں شیطان لنگدا ہے اس گلی دے اوتے عمر لکھ دے اس گلی وچوں شیطان لنگ سکدا ہی نہیں توجہ ہے کوئی نہ اوتھے عمر لکھ شیطان آ ہی نہیں سکدا او دی جرت ہی نہیں کیوں حضرت عمر کولو شیطان نسدا ہے حضرت عمر کولو شیطان ہے بولو بولو شیطان ہے پتہ لگیا جدو حضرت عمر دا ذکر چھڑے تے متھے تے 12 وج جان تے مروڑ اٹھے ہیں تے خفگی تے کالی پوے وہ کی وہ بولو تے صحیح
او مینوں پولیس پھڑ کے لے جا کے تواڈے تے میں پرچہ نہیں ہون دیندا بولو او کی ہے او شیطان ہے او مومن ہو سکدا بولو بولو مومن ہو سکدا تقریراں ذرا جرأت نال ہوندیاں نے بزدلی نال نہیں ہوندیاں تے جڑا اگے مجمع بیٹھا ہوئے اونوں بھی ذرا ہمت دکھانی چاہیے تے بولنا حق بیانی کرنی چاہیے حضرت عمر دے کولوں شیطان نس جاندا ہے شیطان نیڑے ہوندا جڑا حضرت عمر دا نام سن کے چل کھائے متھے تے 12 بجائے حضرت عمر دی خلافت دا انکار کرے او مومن نہیں ہو سکدا بولو مومن او دعائی خدا دی مومن ہاتھوں سے بولو مومن نہیں ہو سکدا امام الانبیاء غلام توجہ کر لو جناب عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی آل دا کتنا ادب کر دینے نبی پاک دی اہل بیت دا کتنا حیا کر دینے آپ وقت امیر المومنین مدائن فتح ہویا جس نے مدائن فتح ہویا رب تعالیٰ نے مال غنیمت عطا فرمایا مسجد کے اندر مال غنیمت کھلاریا گیا بہت زیادہ مال غنیمت ہے صحابہ کرام بیٹھے نے امیر المومنین جناب سیدنا فاروق اعظم جنہ کے بارے میرے تے تیرے نبی نے فرمایا اگر میرے تو بعد کوئی نبی ہوتا عمر نبی ہونا سی پر لوگوں سن لو اللہ دا آخری نبی بن کے آیا ماں میرے تو بعد کوئی نبی نہیں بولو میرے تو بعد اور ٹکلا کے بولو میرے تو بعد ہاتھ چھوڑ کے بولو میرے تو بعد کوئی نبی نہیں میرے تو بعد کوئی نبی نہیں نبی پاک تو بعد کوئی نبی نہیں جڑا بندہ نبوت جھوٹا دعویٰ کرے اور مومن نہیں ہو سکتا زمانے دا بے ایمان ہو سکتا ہے مسلمان نہیں ہو سکتا امام الانبیاء دے غلام حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام مسلمانہ دے دوسرے خلیفہ مسلمانہ دے تو انہوں کی پتہ لگے میں کی پیا کہنا آیا مسلمانہ دے دوسرے خلیفہ مسلمانہ دے سنو مسلمانہ دے دوسرے خلیفہ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جس نے انج کر کے مال غنیمت کھل لیا ہویا ہے منبر پاک کے جلوہ فرمانے حضرت سیدنا امام حسن مجتبی آ گئے امام حسن جانے امام حسن امام حسین دا وڈا برائے وڈا ویر مولا علی دا پتر ایک امام حسن ایک امام حسین اللہ دے فضل و کرم دے نال اسی یا حسین کے نعرے بھی مارنے یا حسن کے نعرے بھی مارنے اسی صرف یا حسین کہن والے نہیں گلی گلی رٹے مارن والے صرف محرم دے اندر یا حسین کہن والے اور میں کہا تیری مت بج گئی ہے یا حسن تیری بیبے نے کہنا ہے تیرے ابے نے کہنا ہے تیرے دادے تے پڑدادے نے حسن دا ذکر کرنا ہے بول حسن دا ذکر کون کرے گا 10 حسن کون ہے تینوں کہنا پوے گا حسن مولا علی دا وڈا پتر ہے امام حسین دا بھی امام ہے حضرت امام حسن انہاں دا ذکر کیوں نہیں کردا انہاں دا نام کیوں نہیں لیندا یا حسن دے نعرے کیوں نہیں ماردا کوٹھے والے ہو سن لو بڑی توجہ دے نال سن لو یا حسن دے نعرے کیوں نہیں ماردا او دی وجہ ہے حضرت مولا حسن نے حضرت سیدنا امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر لئی انہاں نے صلح کر لئی حضرت امیر معاویہ دے نال حضرت بابا خاتم حسین رضوی رحمت اللہ علیہ فرما دے جان پیڑائیں اور پھکیاں اور پیڑائیں اور پھکیاں اور امام حسن کیوں نہیں مندا امام حسن دا یورش کیوں نہیں کردا امام حسن دا نعرہ کیوں نہیں ماردا او دی وجہ ہے انہاں نے حضرت امیر معاویہ نال صلح کر لئی او بے ایمانا علی دا بڑا پتر جنرال صلح کرے ساڈی بھی انہاں نال صلح ہے ساڈی بھی انہاں نال حضرت امیر معاویہ نال ساڈی صلح کیوں
مولا علی دے بڑے پتر حضرت امام حسن مجتبی نے انہاں نال صلح کر لئی سی اوے ایماندار نہ دسو جدے نال مولا علی دا بڑا پتر جیڑا امام حسین دا بھی امام ہے او صلح کرن تے اج دا ذاکر کھلو کے آکھے نا نا اسی حضرت امیر معاویہ نو نہیں مندے تے میں کہا پتر تو نہ من تیرے منیا کی ہو جاندا نہ منیا کی ہو جاندا ہے تو نہ من مولا حسن نے مان لیا سی اے دا مطلب ہے تینوں اہل بیت نال پیار کیا امام حسن اہل بیت وچ نہیں بولو یا تے امام حسن اہل بیت وچوں کڈ تے جے نہیں کڈنا تے جے دعوے کرنا بلند با کے سی اہل بیت نال پیار کرن والے ہاں تے جس نال پیار کریے تو دے آنکھیں بھی لگی جتنا پیار کریے ہو جے آنکھیں تو آنکھیں ابا مینوں تیرے نال پیار ہے ابا گا اٹھ پترا رات دا 1 بجے ہے اٹھ مینوں تیرے لگی ہے پانی دے وہ آنکھیں ابا سردی بڑی ہے مینوں تیرے نال پیار بڑا ہے میرے کول اٹھن نہیں ہوندا تینوں پانی نہیں دین ہوندا انہیں آکھنا جا تو اوپر ہی رہو مینوں تیرے ایسے پیار دی لوڑ پتہ لگیا اصل پیار ہوئے اونوں مننا تے او دی مننا اونوں بھی مننا تے او دی بھی مننا جے تینوں اہل بیت نال پیار ہے تے امام حسن بھی اہل بیت نے تے تینوں پھر چاہیے نا امام حسن نو بھی مننے تے امام حسن دی بھی مننے پتہ لگیا اہل بیت نال اصل پیار ساڈا ہے اہل بیت نال اصل پیار ہے کیوں اسی دوواں نو مننے امام حسن بھی اور امام حسن دی بھی جو نہ کیتا جو نہ فرمایا اسی انہوں بھی مننے امام الانبیاء دے غلام توجہ مدائن فتح ہویا مال غنیمت کھل رہا ہے مولا حسن آگے بولو کون آگے بولو کون آگے میں اگے پہ کہنا حسن دا نام او نہیں لیندے جڑے اندر سے بڑے محبت دے دعوے دار تے ٹھیکیدار او یا حسن نہیں کر دے اللہ دے فضل نال اسی او بھی کر رہے ہیں اس گلے امام حسن دا نام لینا نا جس لئے تسی امام حسن دا نام لوگے امام حسین راضی ہو جائے گے کیوں انہاں دے امام نے تے بڑے بھرا نے تے کسے چھوٹے بھرا دے سامنے بڑے بھرا دی تعریف ہوے تے چھوٹا بھرا راضی ہو جاندا کہ نہیں بولنا ہو جاندا ہے نا اس واسطے عاشقو توجہ کرو کون آگے مولا حسن کون آگے بولو بولو کون آگے مولا حسن آگئے انہاں کہا یا امیر المومنین حضرت فاروق اعظم جی حضور حکم ہوئے آکھیا کہ اللہ تعالیٰ نے مسلمانوں فتح دیتی ہے بہت زیادہ مال غنیمت عطا فرمایا ہے تے ساڈا حصہ دیو لو بھائی میں غیراں دی کتاباں وچ پڑھیا اپنی نہیں غیراں دی کتاباں جڑے مندے نہیں آپ نے فرمایا بالحبی والکرامتی اے امام حسن میں بڑی محبت نال تے بڑی عزت نال 1000 درہم میں تانوں پیش کردا بولو کنا بولو کنا اللہ کرے جڑا بولے انہوں ہی لب جان کرو نہ کرو کام بن جائے رزق حلال اضافہ ہو جائے عاشق و توجہ 1000 بولو کنے 1000 درہم کنہ نو پیش کیتے بولو بولو کنہ نو امام حسن مجتبی کنہ نے پیش کیتے جناب سیدنا عمر فاروق اعظم نے پیش کیتے انہیں چرنو مولا حسین آگئے انہاں کہا حضور میرا حصہ آکھیا بالحبی والکرامتی بڑی محبت نال بڑی عزت نال 1000 چکیا امام حسین نے پیش کیتا بڑے ادب نال بڑی محبت نال عاشق و توجہ پتر کھڑا ہو گیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما ابا جی میرا حصہ 500 درہم بولو کنے بولو سارے کنے 500 درہم دیتے ہن مینوں ایماندار نہ دسو اے بڑے ریاضی دان بیٹھے ہو 1000 چوکھا ہوندا کہ 500 بولو 1000 چوکھا کہ 500 اے 1000 زیادہ نا
وہ بیٹا کھڑا ہو گیا وہ بھی محبت والے سن عرض کیتی ابا جی تسی وقت دے امیر المومنین ہو حسن حسین ہزار تے مینوں 500 میں تے او عبداللہ واں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے میں تلوار چلائی ہے اس ویلے حسن حسین دی عمر چھوٹی سی کوئی بھی تکدے ہوندے سن میں کئیاں جنگاں وچ شرکت کیتی ہے تے مینوں 500 انہاں نوں ہزار انہاں نوں ہزار مینوں یہ بھی آندا کہ حضرت عمر نوں پیار نہیں آ میں تینوں دساں غیراں دیاں کتاباں چ میں پڑھیا ہے ایک باری بولو سبحان اللہ ڈٹ کے بولو سبحان اللہ امام الانبیاء کے غلاموں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما کھڑے ہو گئے عرض کی ابا جی مینوں 500 دیتا ہے انہوں ہزار دیتا ہے نبی کریم دے غلام حضرت عمر نے فرمایا میرے پترا انہاں دے باپ ورگا باپ لے کے آ انہاں دی ماں ورگی ماں لے کے آ انہاں دے نانے ورگا نانا لے کے آ عبداللہ انہاں دے باپ ورگا باپ کوئی نہیں انہاں دی ماں ورگی ماں کوئی نہیں انہاں دے نانے ورگا نانا کوئی نہیں پتہ لگیا مولا علی مولا علی ورگا کوئی نہیں سیدہ پاک ورگا کوئی نہیں انہاں دے نانے محمد عربی ورگا کوئی نہیں پہلے انہاں دی ماں ورگی ماں لے کے آ پہلے انہاں دے نانے ورگا نانا لے کے آ پہلے انہاں دے بابے ورگا بابا لے کے آ پھر اعتراض کرے آجے اجے بھی کہنا انہاں نوں اہل بیت نال پیار نہیں حضرت عمر نوں کنا پیار ہے نبی پاک دے منبر تے بیٹھے نے حضور دے منبر تے بیٹھے توجہ محمد علی نقشبندی صاحب جنہاں کتاباں لکھیاں نے نا تحفہ جعفریہ فقہ جعفریہ یہ 5 سیٹ نے پورے بڑی دڑلے دیاں کتاباں نے آپ دے بیٹے نے کتاب لکھی ہے اس سے ترستے وہ دسنا واقعہ پڑھیا ہے کہ حضرت امیر المومنین وقت دے حضرت عمر حضور دے منبر تے بیٹھے نے مسجد نبوی ہے آپ خطبہ ارشاد فرما رہے نے وچ مولا علی بیٹھے کون بیٹھے نے مولا علی وچ بیٹھے نے مولا علی دا نام ہے تے ٹھلیا نہ بولیا کرو تے پھر ڈٹ کے علی آکھیا کرو ڈٹ کے او غیر سانوں تانا مارنے علی علی نہیں آندے میں کہ اللہ دے فضل نال جنہ علی علی سنی کردا نا اینا تو بھی نہیں کردا جنہ علی علی اسی کردا اونا تسی بھی علی علی نہیں کردے فرق ہے تسی جھوٹا بن کے کردے ہو اسی سچا بن کے کردے تسی جھوٹا بن کے کیویں جڑا علی علی کرے تے ابو بکر صدیق دا نام ہے تے سپ سونگ جائے حضرت عمر دا نام ہے تے سپ سونگ جائے حضرت فاروق اعظم دا نام ہے تے سپ سونگ جائے او جھوٹا بن کے علی علی کردا ہے تے سچا علی علی او کردا ہے جڑا ابو بکر دا بھی ذکر کرے تے خوش ہو جائے جڑا حضرت عمر دا ذکر کرے تے خوش ہو جائے جڑا سمانے گنی دا ذکر آوے تے خوش ہو جائے مولا علی دے ذکر تے خوش ہو جائے سارے صحابہ دا ذکر آوے خوش ہو جائے سچا علی علی کرن والا ہوئے توجہ آپ بیٹھے نے منبر تے خطبہ ارشاد فرما رہے ہیں صحابہ سن رہے ہیں وچ مولا وچ مولا میں ذرا ڈھلا بولن لگا تہاڈی بات چیک کرنا وچ مولا نعرہ حیدری وچ مولا علی بیٹھے نے خطبہ ارشاد ہو رہا ہے حضرت امام حسین کھڑے ہو گئے وہ کہنے لگے یا امیر المومنین اے ممبر تو تھلے آ جاؤ اے تواڈے ابے دا ممبر نہیں اے میرے ابے دا ممبر ہے وقت دا امیر المومنین ہو گئے تے پھر جلال آپ دا بڑا کفر کمدا سی آپ دا نام سن کے پہلی نماز جڑی ادا ہوئی ہے خانہ کعبے دے اندر وہ اگر ادا ہوئی ہے تے حضرت عمر دی تلوار نال ہوئی آپ دی جلالت نال ہوئی ہے کسی کافر دی جرأت نہیں سی دیتے آگے اتنی جرأت آلی اتنے جلالی حضرت عمر رضی اللہ جتو شیطان نہ سجائے شیطان بڑی پاور آ رہا ہے شیطان دی بڑی پاور ہے بڑی پاور ہے لیکن حضرت عمر نالو زیادہ نہیں کیوں نہ سجاندہ ہے انہاں دے سامنے حضرت امام حسین کھڑے ہو کے آندے جی ممبر تو تھلے آ جاؤ اے تواڈے ابا جان دا نہیں
اے میرے ابا جان دا ممبر ہے آپ رون لگ پئے اتنا روئے ہچکی بند گئی وقت امیر المومنین مسلمانہ دا دوسرا خلیفہ جناب فاروق اعظم ہچکی بند گئی مولا علی اٹھ کے کھڑے ہو گئے کہنے لگے یا امیر المومنین اے گل میں اپنے پتر نو نہیں پڑھائی حضرت عمر نے فرمایا جب کعبہ دی قسم علی مینوں تواڈے تے یقین ہے بولو مینوں تواڈے تے پتہ لگیا کہ حضرت عمر نو مولا علی نال پیار سی تے مولا علی نو حضرت عمر نال پیار اسے کے لے کے آنا نہ اٹھ کے کہ میں گل نہیں پڑھائی انہاں کہا مینوں اللہ دی قسم ہے مینوں تواڈے تے یقین ہے کیونکہ علی بولو علی زمانے کا زغارہ ہے اگر منافق دے سامنے نہ آوے ان کا آواز جاندے عاشق دے سامنے علی دا نام ہے او دا چہرہ کھل جاندا ہے او دا چہرہ ہن مل کے پڑھنا ہے منافق یار مومن اگر پہچانے کرنی ہو بازو تھلے نہ رکھے مل کے سب نعرہ نعرہ حیدری مل کے سب نعرہ خود پکارا ہے علی مولا ڈٹ کے بولو سبحان اللہ توجہ آپ رون لاتے حضرت مولا علی شیر خدا کھڑے ہو گئے یا امیر المومنین نے گل میں نہیں پڑھائی آکھا میں رب کعبہ دی قسم میں تواڈے تے بولو میں تواڈے تے یقین ہے روندیا ممبر پر تھلے آیا امام حسین نے چکیا سینے لایا اجے بھی کہنا حضرت عمر نو پیار نہیں سینے لایا ممبر دے نال بٹھایا تے فرمایا لوگو میں اپنے آقا مولا احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے کولوں آپ سنے ہیں آقا علیہ السلام نے فرمایا میری آل نال میری وجہ تو پیار کرو حضور نے فرمایا جنہ انہاں نال پیار کیتا اللہ انہاں نال پیار کرے گا اللہ انہاں نال پیار کرے گا لو آخری گل سن لو عاشقوں صحابہ نے تے دسیا ہے کہ نبی پاک دی آل دا پیار کس طرح کرنا ہے انہاں دا ادب کس طرح کرنا ہے کوئی استاد اپنا ادب آپ کر کے نہیں دسدا او دے شاگرد کر کے دستے نے کہ میرے استاد دا ادب کی ہے اہل بیت نے اپنا ادب آپ کر کے نہیں سی دسنا او صحابہ نے کر کے دسنا اس صحابہ کر کے دکھایا ہے کہ حضور دی آل دا پیار انہاں دا ادب کیویں کرنا ہے ایمان دا نہ دسو مولا علی نے جڑا شادی دا مشورہ دتا گیا ہے سیدہ پاک دے نال او مشورہ دین والا کون ہے
بولو کون ہے؟ نہیں پتا؟ علماء کل سنتے رہنے ہو. حضرت سیدنا ابو بکر صدیق شادی دا مشورہ دین والے حضرت ابو بکر. ایک گل سنیو یاد کر لو. جناب مولا علی نو سیدہ پاک نال شادی دا مشورہ دین والے حضرت ابو بکر تے حضرت عمر. حضرت ابو بکر تے حضرت عمر رضی اللہ تعالی عنہما شادی دا مشورہ دیتا. تے جنہاں دے پیسے خرچ ہوئے شادی تے مولا علی دی شادی. بولو کنہ دی شادی؟ اور ڈٹ کے بولو کنہ دی شادی؟ مولا علی دی شادی. تے پیسہ کدھر لگا ہے؟ اوے اجے بھی عثمانے غنی نال بکواس کر رہے ہیں. پیسہ عثمانے غنی دا لگے. تکلیف تینوں بڑی تکلیف ہے. پیسہ لگدا پیا حضرت عثمانے غنی دا صلاح کے دیندے نے جناب فاروق اعظم تے جناب ابو بکر صدیق. تے تینوں اے بھی پتہ ہونا چاہیے نبی پاک دی تھی جناب سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ زہرا دے جہیز دا سامان کون خریدن گیا بازار وچوں؟ اوے اے بھی تے دسنا سامان کون لین گیا؟ سامان خریدن والے حضرت ابو بکر صدیق. سامان خریدن والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. توجہ بھائی گل میں مکا لگا ذرا مزہ آ جائے پتہ لگ جائے صحابہ دا آپس پیار کی ہے تے صحابہ نو حضور دی نسبت دا ادب کتنا ہے. کٹھے ہو کے نا حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے حضرت ابو بکر صدیق کہنے لگے یار آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی دا رشتہ منگن واسطے کئی جیے صحابہ گئے نے لیکن آقا علیہ السلام نے خاموشی اختیار فرمائی ہے کہ کیوں نہ مولا علی کو لے چلیے تے انہوں نے چل کے آکھیے کہ حضور دی بارگاہ چ جاؤ تے حضرت فاطمہ زہرا دے رشتے بارے گل کرو تے جو انہاں کیا نا کہ میرے کولے مال نہیں اسی رکھ کے آکھاں گے مال جانے تے اسی جانیے تسی جاؤ. تسی جاؤ. وہ آئے انہوں نے صلاح دیتی. کون کنہ صلاح دیتی؟ جناب ابو بکر صدیق کے جناب عمر پاک نے صلاح دیتی. کنہ بولو مولا او بولو مولا علی شیر خدا نے. انہاں کہا یار میرے کولے مال نہیں. انہاں کہا تسی پیسیاں دی فکر نہ کرو تے تسی جاؤ. لو بھائی جناب مولا علی ٹرے ٹرے آئے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر آئے دروازہ کھڑکایا. ام المومنین حضرت سیدتنا ام سلمہ آپ کیا فرمایا دروازے تے کون ہے؟ حضور فرمایا ام سلمہ دروازہ کھولو. دروازے تے علی آئے. دروازے تے علی آئے نے. دروازہ کھولو. غیب دان نبی ہے نا. ایک ماہی مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہی مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے خبر وہ سنا کے سخن اور پھونک دیا تن من تھن. توجہ مولا علی سامنے بیٹھ گئے. نبی پاک علیہ السلام نے فرمایا علی کدھر آئے؟ عرض کی تھی سونیا میرا بھی گھر ہونا چاہیے. میرا بھی گھر ہونا چاہیے. نبی پاک سمجھ گئے. نبی پاک نال سیاںا تے کوئی نہیں نا. سارے لوکاں دیاں تے دانشوراں دیاں تے فلسفیاں دیاں عقلاں جمع کر لو. جڑا کہ نا میں بڑا عقل مند ہاں. ساریاں عقلاں جمع کر لو. حضور دی عقل مبارک دے سامنے او کچھ حضور نے سیانے سن. حضور نے جس لئے علی مولا اینا کیا نا تے حضور فرماندے نے علی فکر نہ کر تیرے تو پہلا جبریل میرے کو لے آگئے. انہیں میں نے آکے عرض کی ہے رب فرما رہے ہیں سونیا محبوبہ اسا فاطمہ تے علی دا نکاح عرشاں تے کر دیتا ہے. میں رب فرما رہے ہیں تسی علی تے فاطمہ دا نکاح فرشاں تے کر دیو. علی حق مہر دینا ہے کچھ سامان بھی لینا ہے کولے کوئی شے ہے. عرض کی تھی سونیا ایک گھوڑا
ایک زرہ ایک تلوار ہے. نبی پاک فرمایا تلوار بھی نہیں بیچنی, گھوڑے دی بھی لوڑ ہے, سو اگے پیچھے جانا ہے, گھر دا سودا سلف بھی لے آنا ہے, جنگاں چ بھی جانا ہے, تے علی انج کرو تانوں زرہ دی لوڑ, زرہ بیچ دیو, پیسے لے آؤ, کو حق مہر ادا بھی کرنا ہے, کوئی سامان سیدہ فاطمہ تو زہرا دے جہیز دا لینا ہے. توجہ کرو, حضرت مولا علی شیر خدا نے زرہ لئیے, بازار ٹر گئے نے. میں غیرہ دیاں کتاباں چ پڑھیا, توجہ کرنا, بازار گئے نہ سجے نہ کھبے, بازار وچ دکان ہے حضرت سیدنا عثمان غنی دی, بازار وچ دکان ہے حضرت سیدنا عثمان غنی دی دکان تے سدھے گئے, اسے دکان تے گئے جہدے نال بغض ہو گئے, او دی دکان تے جائیے, بولو تو صحیح, او جہدے نال ویر ہو گئے او دی دکان تے جائیے. مولا علی گئے دکان تے حضرت عثمان غنی دے, پتہ لگیا مولا علی نو حضرت عثمان غنی نال پیار سی, انہاں نو پیار سی. گئے انہاں نو چاہ چڑھ گیا, جدو سجن سجنہ نو ویکھدے نے تے ملاقات ہوندی ہے, چاہ چڑھدا کہ نہیں؟ مینوں تانوں چاہ چڑھ جاندا ہے تے انہاں سجنہ دی محبت الگ کی ہوئی. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا پیار, عثمان غنی دا پیار, مولا علی دا پیار, جناب ابو بکر صدیق دا پیار, حضرت عثمان غنی نو چاہ چڑھ گیا, اٹھ کے کھڑے ہو گئے تے سینے لا لیا, علی کدھر آئے ہو؟ بڑی گل ہے. عاشقو انہوں نے فرمایا عثمان خوشخبری ہے کہ آقا علیہ السلام نے اپنی بیٹی دا رشتہ میں نو دے دیتا ہے, میں زرہ بیچن آیا, کوئی حق مہر دینا ہے, کچھ چیزاں خریدنیاں نے. غیرہ دی کتاباں چ لکھے ہے اس زرہ دی ٹوٹل جڑی قیمت آئی نا 30 درہم آئی. کتنی؟ بولو کتنی؟ 30 درہم آئی. حضرت عثمان غنی نے 500 درہم دیتے. کنے دیتے؟ 500. مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ گجراتی فرماندے نے, آپ نے آکھیا تے 500 سی نا, لیکن جب دین دی واری آئی تے 900 درہم دیتے. بولو کتنے دیتے؟ 900. 500 ہی کرو, 500 ہی کرو. کیا کوئی سیانا تاجر تریاں دی چیز 500 چ لینا ہے؟ بولو تو صحیح, چیز ہوئے تریاں دی خریدے 500 دی. دیکھو بندہ اے بھی نہیں کہہ سکتا کہ حضرت عثمان غنی سیانے تاجر نہیں سن. حضرت عثمان غنی نال سیانا کیڑا ہو سکتا ہے؟ حضرت عثمان غنی نال ذہین ترین تاجر کوئی نہیں سی پورے بازار اندر ہے. آپ نے تریاں دی چیز 500 وچ لئی, اس گل دی دلیل ہے کہ عثمان غنی نو مولا علی نال پیار ہے, مولا علی نال پیار ہے. 500 زرہ لے لیں, جا لگے تے اکل گلی, اے زرہ بھی تہاڈی تے 500 بھی تہاڈا ہے. میں زرہ بھی نہیں لینی تے 500 واپس نہیں لینا, یہ بھی تہاڈا ہی ہے, تے جاؤ لے جاؤ. وہ لے کے آئے سرکار دے سامنے رکھ دیتا. غیرہ نے یہ کتابہ جی لکھیا, نبی پاک دے سامنے رکھیا تے حضور نا او نا درما چ ہاتھ تے پھیر دینے. فرمایا علی اے زرہ ویچی نہیں, عرض کیتی سونیا تہاڈے یار عثمان نے بڑا پیار کیتا ہے, انہاں بڑا پیار کیتا ہے, انہاں زرہ بھی نہیں لئی, 500 درہم بھی دے دیتا ہے. نبی پاک نے ہاتھ چک دیتے, یا اللہ میں عثمان نہ راضی ہاں, تو بھی راضی ہو جا. ایک گواہی کون دے رہے ہیں؟ مولا علی. کون دے رہے ہیں؟ مولا علی. کہ حضور فرمایا میں عثمان نہ راضی ہاں, یا اللہ تو بھی راضی, یا اللہ تو بھی راضی. ان جتنا سونا راضی ہے, جتنا تے بڑا بئی مان ہے نا جڑا اتنا راضی نہ ہو. کیا مومن ہو سکتا ہے؟ بولو تو صحیح, او مومن نہیں ہو سکتا جڑا عثمان غنی نہ راضی. امام الانبیاء دے غلام توجہ فرماؤ, جناب سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ میرے تے تیرے نبی نے دعا فرمائی, یا اللہ میں راضی ہوں تو بھی عثمان نال راضی ہو جا. حضرت عثمان غنی بھی نیچروں آ گئے, میرے آقا نے فرمایا عثمان بڑا پیار کیتا ہے, پیسے بھی دیتے نہیں, زرہ بھی نہیں لئی. عرض کیتی کملی والیا پیسے اللہ تعالیٰ نے تواڈے صدقے عطا کیتے ہیں, ساڈا تے ایمان ہے تیرا دتا تو یوں دتا, تیرے یوں ماریا, تیرا دتا تو یوں دتا,
تیرے اتباریا مل کے کہہ لو تیرا دتا تو دتا تیرے اتباریا تیرا دتا تو دتا تیرے اتباریا صدقے میں جاواں تے تو عرشاں دے لاڑیا صدقے میں جاواں تے تو عرشاں دے لاڑیا اچھا بولو سبحان اللہ درما چاپ چڑیا ایک مٹھی پکڑی میں تمہیں گل بڑی سمجھا رہا ایک مٹھی پکڑی درما دی فرمایا ابو بکر عرض کی تھی آقا حکم ہوئے فرمایا تلی کرو انہیں کر کے تلیاں کیتی ہیں سونے نے درم عطا فرمائے مٹھی جڑے آئے حضور فرمائے انج کرو میری بیٹی دے جہیز دا نا سامان خرید کے لے آؤ بلال آقا حکم ہوئے سلمان فارسی حکم ہوئے آقا جی حضور فرمایا سلمان بلال تسی ابو بکر صدیق نہ جاؤ جے سامان زیادہ ہو جائے تے چوک کے لے آؤ تو سا معاملت کرنی ہے سامان خریدن والے کون حضرت ابو بکر صدیق پیسہ جنہ دا لگا کون حضرت عثمان غنی جنہ صلاح دیتی کون حضرت ابو بکر دے حضرت عمر تینوں وچ وکھری پیڑ توجہ ہے کوئی نہ اجے بھی تو انہاں نوں نہیں مندا جے مولا علی نو من نہیں تے تیرے تے لازم ہے پہلا انہاں نوں مان پہلا انہاں نوں مان تے پھر ادھر جائی کیوں مولا علی بھی اونوں نہیں مندے جڑا ابو بکر نو نہ منے جڑا فاروق اعظم نو نہ منے جڑا عثمان غنی نو نہ منے مولا علی اونوں مندے جے مولا علی نہیں مندے اسی مولا علی دے غلام اسی بھی اس بے ایمان نو مندے نہیں یہ گلاں بڑیاں پکیاں نے انہاں تے عمل کرن والی زندگی بنا لو کیوں اس ویلے بڑا فتنے دا دور ہے سوشل میڈیا تے ہر ایرا غیرا نتو خیرا آ گئے ہیں بڑے بڑے فلسفر آگے نے بڑے بڑے جناب اپنے آپ نو تیز کہنے والے تے بڑے بڑے اپنے آپ علم دے بلند بانگ دعوے کرنے والے سوشل میڈیا تے آگے نے جنہاں نو علم دی عین دا نہیں پتا تو جناب مسئلے بیان کر رہے ہیں ساڑی نوجوان نسل جڑی ہے انہوں نے ویک کہ نہ کسی عالم دین نہ رابطہ کر دیں نہ کسی دی رہنمائی لیندے نے وہ اپنا عقیدہ بنا لیندے نے سوشل میڈیا سن کے عقیدہ بنانا بولو بولو عقیدہ بنانا کسی مولوی نے سن کے عقیدہ بنانا اگر علماء سننے نے تو صحیح العقیدہ بولو کیڑے صحیح العقیدہ علماء دے بیان سنو تاکہ تواڈے عقیدے مضبوط ہون اور اہل بیت دی محبت ملے یاد رکھو جڑا بندہ اے آکھے کہ مینوں پنجاں نال پیار ہے مینوں 12 نال پیار ہے تے مینوں صحابہ نال پیار نہیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا قبلہ شاہ صاحب دی موجودگی دے اندر نہ نو پنجاں نال پیار ہے نہ نو 12 نال پیار ہے پنجاں تے 12 دا غلام ہوئے جنوں سارے صحابہ نال پیار ہے جنوں سارے صحابہ نال پیار ہے اللہ تعالی ساڈی حاضری قبول فرمائے